والا اے مہینے چورم زان شان والا اے گناہگار بندے بخشوان والا اے روزے رکھے رب دے قریب ہوواں گے افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے روزے رکھے رب دے قریب ہوواں گے افطاری ویلے بڑے خوش نصیب ہوواں گے ساواں کیڈا سوہنا او اذان والا اے گناہگار بندے بخشوان والا اے جن مومنانو سحریاں کھوائی جاؤ گے ثواب اونے روزیاں دے پائی جاؤ گے ثواب اونے روزیاں دے پائی جاؤ گے روزہ تے جہنم تو بچان والا اے گناہگار بندے بخشوان والا اے رمضان المبارک دا مہینہ رمضان المبارک دا مہینہ اے دے اندر کسے دی افطاری کرواؤ گے اللہ افطاری روزے دار جتنا اس بندے نو ثواب عطا کرے گا جیڑا بندہ دی افطاری کروائے گا اے رمضان المبارک دے مہینے نو اے انیاں برکتاں انیاں شامل ہے رمضان المبارک دے مہینے نو روزے دار نو گل بخشانا قرآن دے روزے نے روزے دار نو کل بخشانا قرآن دے روزے نے سوہنے رب نو کل منانا قرآن دے روزے نے جنہ روزیاں دے اہتمام کیتے راتی رج رج یار قیام کیتے تمبو رحمت دا بن جانا قرآن دے روزے نے تمبو رحمت دا بن جانا قرآن تے روزے نے جیڑا کاری قرآن ہو سی سوہنے رب دا خاص مہمان ہو سی تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے اوے تیرے انج دے استقبال حسن نا جگ نو خواب خیال حسن تینو تمغیاں نال سجانا قرآن تے روزے نے اوے تینو پروٹوکول عطانا قرآن تے روزے نے تینو روزے نے بخشانا قرآن تے روزے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا روزے دار نو دو خوشیاں ایسیاں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس ویلے افطاری دے ویلے افطاری دا سامان بالکل سامنے پیا ہوندا ہے صبر کر کے بیٹھے اللہ جدوں تک اذان نہیں آنی اونی دیر تک میں کھجور منہ اندر نہیں پانی اللہ اکبر دی صدا آئے گی پھر روزہ افطار کرے گا صبر کر کے بیٹھیا ہے خوشی دے لمحات نے بڑا خوش ہے افطاری کرے گا کھجوراں کھائے گا میوے کھائے گا پھل کھائے گا ایک دے خوشی دوسری خوشی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا